إن الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على محمد وبارك وسلم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ربك لبالمرصاد حمد و ثنا دے لائق اللہ رب العالمین، تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ رب العالمین واسطے جو پوری کائنات دا مالک خالق رازق میری اور تساں دی زندگی اور موت دا مالک قبراں نو شک کر کے معاشر دے میدان دے اندر کھڑیاں کرنے والا ایک اللہ، زمین دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں ود کر کے آسمانہ دیاں ستاریاں نالوں بڑھ کر کے درختاں دیاں پتیاں دے نالوں زیادہ درود و سلام دی بارش ہوئے امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت اشتہارات تے تسی عنوان پڑھ چکے جے فکر آخرت دا مضمون میرے ذمہ لگایا ہے، محب العلماء محب العلم محترم میاں محمد عمیر لطیف صاحب نے اور میری جماعت دا سرمایہ شہباز خطابت مولانا قاری احسان الحق صاحب الحمدللہ اسٹیج تے تشریف فرما نے اللہ تساں دی تشریف آوری اور میری حاضری نو قبول فرما کے اللہ آخرت دا ذریعہ بنا دے۔ التسہیل البلاغہ دے اندر اور المقاصد الثانیہ فی احادیث الالہیہ دے اندر امام سخاوی رحمہ اللہ علیہ نے نقل فرمایا ہے کہ سورج دیاں کل 12 اکھاں نے، توجہ دے نال اس بات نو پلے بنے آجے، سورج دیاں 12 اکھاں نے، آج جڑے دن جا رہے نے جون جولائی دیاں تپاں جیڑ ہار دے دن اینے سخت نے، اور تیری میری سائنس نے لکھیا ہے کہ روح زمین تو لے کے آسمان جتے آج سورج اگ برسا رہے ہیں 10 کروڑ میل دی مسافت ہے، اینا دینہ دے اندر آ کے سورج اپنی 12ویں اکھ تھوڑی جی کھول دے، معاشر دا میدان ہوئے گا ویرو او وقت آن والا جے، قیامت دور نہیں جے، جیڑا مر گیا او دے واسطے قیامت آ گئی، قیامت دا دن ہوئے گا، حشر دا دیاڑا ہوئے گا، سورج 1 میل دی مسافت آ جائے گا، 1 میل اوے کہ جڑا میں تسی سفر کر دے یا گاڑی تے ٹرین تے بائک موٹر سائیکل تے یا پیدل 1 میل اوے۔ عربی والیاں نے عربی دی کتاب دے اندر لکھی ہے سرمے دانی دا سرمچو سرمے دانی دی جیڑی سلائی ہے انہوں بھی میل لکھیا گیا ہے، اگو واللہ عالم
وہ میل سفر والا ہے یا سرمے دانی دی سلائی والا ہے؟ ایک میل دی مسافت تے سورج آ کے 12 دیاں 12 اکھاں ہی کھول لگے. اور تیرے میرے رب نے کھول کھول کے بیان ہی نہیں کیتا. قرآن دے اندر ایک قرآن مجید ضابطہ حیات ہی نہیں بلکہ ضابطہ آخرت بھی ہے. اور اللہ نے بند کمرے دے وچ امتحان نہیں لینے. اور ایسا رزلٹ ہے جڑا میرے اللہ نے امتحان نہ تو پہلے ہی اناؤنس کر دیتا ہے. 2 رستے دکھلا دیتے نے، ایک اچھائی دا ایک برائی دا. میری تیری اپنی مرضی ہے. اللہ نے رستے دکھا کے نال عقل دا خزانہ دیتا ہے، عقل دا بھیجا دیتا ہے. اکھاں دے اندر بصارت دیتی ہے، کناں دے اندر قوت سماعت دا آلہ دیتا ہے. میرے اللہ نے 2 رستے دکھا دیتے نے، اچھائی تے برائی دا. ہن تیری میری اپنی مرضی ہے. اللہ نے خود مختار بنا دیتا ہے. اچھائی دا رستہ اختیار کر لئیے، صراط مستقیم تے چل دے چل دے، اطیع اللہ و اطیع الرسول تے چل دے چل دے، قال اللہ و قال الرسول تے چل دے چل دے. انشاءاللہ حوض کوثر تے پہنچاں گے. اللہ رحمت دا سایہ بھی دے گا، جنت الفردوس دا داخلہ بھی دے گا، اپنا دیدار بھی کرائے گا. کہو انشاءاللہ. اگر شیطان دے قدمہ دی پیر بھی کر لئی، قرآن نے کنا وعدے کیا ہے کہ ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اللہ ایمان والے انہوں مخاطب ہو کے کہہ رہے ہیں آمنوا دخلوا، اور کلمہ گو اور کلمہ پڑھنے والو، میرے پاک پیغمبر دی اطاعت کرنے والو، محبت کرنے والو، میری توحید، میری وحدانیت، میری الوہیت نو اپنے اوپر لاگو کر لینے والو، اسلام دے اندر داخل ہو جاؤ. پورے دے پورے شیطان دے قدمہ دی پیر بھی نہ کرے آجے. یہ تو ہاڈا ظاہر کھلا دشمن ہے. حضرات ہن توجہ کریے، اے جڑی موت ہے اے کسے نو پوچھ کے آنی، بول دے نہیں جے، کسے نو پوچھ کے آنی. اے نہ تے لڑکے پانے والے ویندی ہے، نہ بچپن والے ویندی ہے، نہ جوانی والے ویندی ہے، نہ بڑھاپے والے ویندی ہے، نہ ویندی ہے ماپیاں دا کلا کلا ہے. بڈھا ماں باپ کی کرے گا، بھیناں نمانیاں کی کرن گیاں. اے جدوں آنی ہے انہیں کرا دی بربادی لا جانی ہے. تے قبر تیرا میرا انتظار کر دی پئی ہے. ذرا تصور دے اندر جا. آج جناب لیٹ بند ہو جائے، اسی کتے یو پی ایس دا انتظام ہے، کتے سولر دا انتظام ہے، کتے جنریٹر چلا رہے ہیں، نہیں تے مکان دی چھاتے ٹر جانے ہیں. کمیز لا لئی، توجہ کرے آجے، کمیز اتار لئی تا حد نگاہ سی وینے بھی پئی، آسمان بھی نظر ہوندہ ہے. تے گرمی دے اندر مارے مارے یا رات اوکھی لنگ دیئے، کدے جناب 4 پائی تے بہنے یا کدے لمحے پہنے یا کدے اٹھ کے ٹوڑ دے یا. تے مینو اللہ دی عزت دی 6 فٹ دی قبری اور بند عدالت والا کمرائی، نہ تے جتی پا کے کتے جانا ہے، نہ ہوتے کوئی جنریٹر ہے، نہ سولر دا انتظام ہے، نہ یو پی ایس، تے نہ ہوتے وابدہ ہے. ہوتے کوئی نہیں ہوں، ہوتے تیرے میرے آمال نہیں، ہوتے تے ماں جمن والی بھی کوئی نہیں، ہوتے تے باپ بھی کوئی نہیں، ماں جمع ویر بھی کوئی نہیں، سارے دے سارے بیگانے نے. آج تینوں کڈو کڈی کرو کر دے پے نے تے قبر دیاں کندہ تیرا میرا انتظار کر رہی ہیں. لیت دے اندر اتار کے پھٹے سلیپاں کنے پائے جڑے تیرے نال محبت کر دے، میرے نال پیار کرنے والے. قبر دے اتے بک پر پر کے مٹی دے زیادہ او اج پوندا جنوں چوکھا پیار ہے او مٹی پا رہا ہے. تے قبر جڑی ہے تینوں مینوں پکار پکار کے کہہ رہی ہے تے آندی کی ہے ایک دن آونا او ویلا ہووے گا تیرا میرا میلا، تو بھی میرے وچ آونا، تو بھی میرے وچ آونا،
یاد کر او کڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایوی عمر نہ گوائی موت سر تے کھڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایک دن ہونی اے اخیر بن کے آویں گا فقیر ایک دن ہونی اے اخیر اللہ دی قسمیں کاٹنا لٹے اے جناب پتلونا اے شلٹا تے اے جناب ٹروزر کی اے کوڑا بوس کی دو کوڑا سارے دے سارے کپڑے اتار دیتے جانگے تے گل دے اندر انج کر کے فقیرانہ لباس پہنا دیتا جائے گا اور کتے بینک بیلنس اور کتے تیریاں میریاں جائیداداں اور کتے تیریاں میریاں پڑھاپیاں اور کتے تیرا میرا علم اور کتے تیریاں میریاں دوستیاں تے لمحے ہاتھ آج سارے دے سارے ہر ایک چیز منقطع ہو گئی ایک دن ہونی اے اخیر بن کے آویں گا فقیر چھاڑ دنیا دی جاگیر جد با موت نے پڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوائی موت سر تے کھڑی تے قبر آندھی کیے کہ ذرا توجہ کرے آجے ایک دن آونا آ بیٹھ تینوں سمجھاما میری آنے سخت سزاما آ بیٹھ تینوں سمجھاما میری آنے سخت سزاما 70 قدم ہٹ کے آما ہڈی چھڑانا زری کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایوی عمر نہ لگائی او بندیا ضائع عمر نہ گوائی موت سر تے کھڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی آمینہ دلال جناب محمد علیہ التحیت و التسلیم دے قرآن آیا فرمایا ان ربک لبالمرصاد آج میں تسی شہرامہ تے روڈاں دے اوپر کسے ٹول پلازے تے کسے چنگی تے کسے پلازے دے اندر کسے دکان دے اندر کسے جناب ریسٹورنٹ دے اندر جائیے لکھیا ہوندہ ہے خبردار کیمرے کی آنکھ دیکھ رہی ہے حضرات اللہ نے ایسے کیمرے فٹ کی دینے فرمایا قیامت دا دن ہوئے گا آج زمین بندیا تیری ٹیپ ریکارڈی یوم اذن تحدث اخبارها قیامت دا دن ہوئے گا زمین خبرہ دوے گی آکھے گی اوے آدم دیا پترا فلاں ویلے میرے تے آ گناہ تو بے کے کیتا اے کھلو کے گناہ کیتا آ لیڑ کے میرے تے گناہ کیتا آ چل کے میرے تے گناہ کیتا اے گناہ تو زبان نال کیتا اے ہاتھ نال کیتا آ اپنے پیران دے نال کیتا حضرات یوم اذن تحدث اخبارها زمین خبرہ دینیا شروع کر دوے گی سوچ سمجھ کے زندگی دیاں راتاں تے دنہ دی اپنی چٹھی لکھوا کتے اس زبان تے چغری نہ آ جائے جس زبان تے لا الہ پڑے آئی ایجے تے جھوٹ نہ آ جائے جس زبان تے لا الہ پڑے آئی ایجے تے غیبت نہ آ جائے جس زبان نہ لا الہ پڑے آئی اس زبان تے شراب دے قطرے نہ لے کے جا حضرات اس حلق دے اندر اس اپنے پیٹ دے اندر سود تے رشوت دے جناب پیسہ روپیہ حلق دے اندر نہ اتار تینوں اللہ دا واسطہ ہی
اپنے سینے دے اندر کدورت نہ رکھ، دل دے اندر بغض نہ رکھ، تو کلمہ پاک پیغمبر دا پڑھے آئے۔ حضرات آج آنے یا قربانی دا ویلا نزدیک ہے، آندھائی میں قربانی کر رہا ہاں۔ حضرات ایک قربانی سنت ابراہیم ہے، لیکن ایک قربانی اے بھی کر کے نفرتاں دے اتے اس چھوری نو پھیر دے تے محبتاں دا بغیچہ پیدا کر لے، نفرتاں دے اتے چھوری پھیر دے، کینہ بغض حسد دے اوپر چھوری پھیر دے، اللہ دا واسطہ ہی پاک پیغمبر دا پکا تے سچا تابعدار بن جا۔ حضرات توجہ کیجئے، جڑی میں ہن عرض کر لگا ہاں، فرمایا اے زمین ٹیپ ریکارڈ خبراں دے گی، اجے زمین دیاں گلاں نہیں مکن گیاں، کرام الکاتبین یعلمون ما تفعلون، تیرے کندیاں تے دو رب دے نگہبان نے تیری میری ایک ایک ادا نو نوٹ کر دے پینے، ایک ایک بول لکھ دے پینے، اوے اجے تے اینا فرشتیاں دیاں بھی گلاں نہیں مکن گیاں۔ فرمایا رب العالمین دا قرآن کی آندہ ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ انج کر کے اللہ اے دی زبان نو گنگ کر دوے گا، اے اوتے بھی آدم دا پتر جھوٹ بولن دیاں کوشاں کرے گا، اللہ میں گناہ نہیں کیتا، میں نہیں کیتا، نختم علی افواہہم، اے دی زبان تے اللہ موڑ لگا دیں گے، زبان نو گنگ کر دیں گے، ہوئے گا کی وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، میرے وقت کیا جے وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ۔ او ویرو، او نوجوانو، چٹے والا والے او بزرگو، انج کر کے ہتھاں دا ہتھاں دے پور پور آ پوٹے تے ناخن تے انگلیاں دے پوٹے انج کر کے گواہیاں دینیاں شروع کر دیں گے کہ ظالمہ فلا گناہ تو میرے نال کیتا، انج کر کے میرے ہتھاں نو استعمال کیتا، اے پوٹے استعمال تو کیتے، وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، اجے تے ہتھاں دیاں گلاں نہیں مکن گیاں، وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ، پیراں دیاں تلیاں، پیراں دیاں انگلیاں، پیراں دے پوٹے اے جناب خلاف گواہی دین لگ جان گے۔ اِنَّ رَبَّكَ لَبِالْمِرْصَادِ، اللہ دے اینے کیمرے فٹ ہوئے پینی۔ حضرات ان توجہ کرے آجے نا، حوالہ میں زاد المعاد دا دین لگا وا، کائنات امام جناب محمد صلی اللہ علیہ السلام۔ حضرات توجہ کرے آجے، فرمایا جنتی جنتاں دے اندر چلے گئے، جہنمی جہنم دے اندر چلے گئے۔ حضرات جہنم جیڑی ہے اے سزا کوئی کینڈیاں دی ہے، جڑا تے مشرک دی معافی نہیں، قرضدار دی معافی نہیں، خیانت کرنے والے دی معافی نہیں، حقوق العباد دی معافی نہیں۔ توجہ، میں اور تسی اپنا محاسبہ کریے، آج کسے دی چغلی کر دے پہ یا حقوق العباد دے اندر ہے، اللہ انی دیر تک تیری میری چغلی دا گناہ نہیں معاف کردا، غیبت دا گناہ معاف نہیں کردا، جب تک جس مسلمان ویر دی، مسلمان بھائی دی، مسلمان ہمشیر دی، ماں جائے ویر دی، ماں جائے ہمشیر دی، جی دی چغلی بکی ہے، غیبت کی دی ہے، جی دی عزت نو اچھالے آئے، جی دی پگڑی اچھالی ہے، جب تک میں تو او دے کولو معافی نہ منگ لئیے، او معاف نہیں کردہ، میرا رب کی دے بھی معاف نہیں جے کرے گا۔ حضرات اللہ دا واسطہ جے اے معمولی گناہ نہ سمجھئے، میرے اللہ نے مساوات دا درس دیتا ہے، میرے اللہ نے اخوت دا درس دیتا ہے، میرے اللہ نے تینوں مینوں بھائی چارے دا درس دیتا ہے، ایک دوسرے نال محبت دا درس دیتا ہے، ایک دوسرے نال تعاون دا درس دیتا ہے۔ حضرات کلمہ نبی دا پڑھے آئے کہ پاک پیغمبر دے پچھے بھی چلتے صحیح نا، میرے پاک پیغمبر دی زندگی تیرے سامنے
نبی دا اسوہ تیرے سامنے کیتے میرے سونے نبی نے اپنے قاتلوں نو معاف کیتا او جڑے خون دے پیاسے سن جڑے لہو دے پیاسے سن جڑے جان دے دشمن سن انہاں نو معاف کیتا کانٹے بچان والیاں نو معاف کیتا نبی دا کلمہ پڑھے نبی دی سیرت نو اپناتے صحیح نا اللہ دا واسطہ ہی کیتے زینب بیٹی دے قاتل حبار نو معاف کیتا کیتے چچا حمزہ دا انگ انگ کٹن والا اس نو معاف کر دیتا حضرات میرے پاک پیغمبر نے جس وقت مکہ فتح ہویا فرمایا میں آج تو بعد سب نو معاف کر دیتا ہے حضرات تو میں کیوں نہیں معاف کر دے تیرے میرے دل دے اندر بغض کیوں ہوئے کینہ کیوں ہوئے اتک میں سوال دا جواب لینا چاہنا ہوا اپنے آپ دے کلو بھی میں سوال کراں گا اللہ دا واسطہ ہے آج کار دے اندر ناراضگی ہو جائے بزرگ ٹر گئے اپنے ویر والے تیری پتیجی دی شادی یہ نکاح ہے تیرے پتیجے دے نکاح دا ویلا ہے جانا ہے اندھا میں نہیں جانا جو گلنا شروع کرتا ہے معاشرہ ذرا سامنے رکھو انہا بزرگاں نے کاری صاحب رو نال لے لیا ہے تُسی چلو شاید تو آڈی میرا پرا من لوے کاری صاحب بھی ارجیکٹ ہو گئے کسے ہور نو لے گئے وہ بھی نہیں اس تو اتے کسے نو لے گئے ہوں دسا اسی آنے کیاں بہت بڑا علمیہ ہے اسی دسا کی آنے جے تو نانا آندا تے میں کیدے بھی نہیں سی مننی ہون تو آگیا موڑیا نہیں جاندہ اس تو قبل ویر نے بائی نے اے جملے استعمال کیتے تینو اللہ دا واسطہ ہی مینو معاف کر دے میں اگر بولیاں ماں تادوی نہیں بولیاں تادوی اللہ دا واسطہ ہی درگزر کر دے رب دا واسطہ ہی معاف کر دے ایڈا ظالم ہے آن والے نو آندہ میں تیری من لئیے اس ظالم نے رب دے واسطے نو ٹھکرا دیتا رب دے واسطے نو پسے چھوڑ دیتا آج ایک خالق نو چھڑ کے مخلوق دی من لئی میں نہیں کہندا ذخیرہ حدیث نو اٹھا نبی رحمت علیہ السلام فرما گئے جس بندے دے کولو کوئی بندہ رب دا واسطہ دے کے معافی مانگ دے فرمایا اپنے ہتھیاروں نو سڑ دوے معاف کر دوے فرمایا جس بندے نے رب دا واسطہ نہ منیا قیامت دا دن ہوئے گا او دے چہرے تے ہڈیاں ہونگیاں ماس نو اللہ اڑا کے رکھ دوے گا حضرات توجہ کیجئے حوالہ زاد المعاد دا دن لگا فرمایا ہون جہنم دے اندر چلے گئے جہنم کی یہ حضرات توجہ ہمیشہ دی رہن والی او جگہ ہے اصحاب النار ہم فیہا خالدون ہمیشہ دے اندر جہنم دے اندر رہن گئے ہون چیخ دے نے چلان دے پہ نے فرشتے جہنم دے دروگے ہون آگے التجا کر دے نے سانو پیاس لگی یہ پانی پین واسطے دیتا جائے اے فرشتے آندے نے اللہ پانی پین واسطے مانگ دے پہ نے اللہ کہندہ ہاں ہاں انہ دن میں مہمان نوازی کردہ پوچھو انہاں دے کولو کیا تو آڈے وال قرآن نہ آیا کتابہ نہ آئیاں صحیفے نہ آئے تو ہانو کوئی دسن والا نہ آیا ڈرانے والا نہ آیا تو ہانو میں عقل دا خزانہ عطا کیتا ساری مخلوقات نہ لو تو ہانو افضل دے اللہ اولا اشرف برتر بنایا ظالمہ دنیا دے اندر نفس دی پیر بھی کرتا رہا دنیا دے اندر میرا در چھڑ کے در تے جھکتا رہا توجہ کرے آجے ایتے میں ایک بات عرض کر لگا اپنے مضمون تو ہٹ کے ماں دے شکم دے اندر روزیاں کس پہنچائیاں نے بول دے نہیں جے ایک ہی منہ تھانی روزیاں گئیاں بچے نو نا ماں دے بچے دا ناڑو کٹھا ناڑو دے ذریعے اللہ نے روزیاں پہنچائیاں اللہ نے ہوتے منہ دے اگے چپے دے دیتے کتے گندہ پانی نہ داخل ہو جائے کنہ دے اگے چپے دے دیتے کتے کنہ دے اندر گندہ پانی داخل نہ ہو جائے ناک دے اگے چپے دے چھڑے گندہ پانی داخل نہ ہو جائے ناڑو دے ذریعے اللہ نے خوراکاں پہنچائیاں
تے سونیاں صورتاں اس سانچے دے اندر بہ کے بنائیاں نہ تے ایتھے آرے لگے نے نہ ایتھے کوئی انجینئر بیٹھے نے نہ ایتھے کوئی جناب کاریگر بیٹھے نے اس علا کل شیء قدیر نے سونیاں تصویراں ماں دے شکم دے اندر تیریاں میریاں کڑیاں پھر قدرت تو باہر لے کے آیا تے جیدو آیا تے تو تے میں لکوں بھی ننگے تے بولو تیڑوں بھی ننگے تے سارے کی ساتھ دیکھے آجے ثم یخرجکم طفلا ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا جیدو آیا ثم یخرجکم طفلا اے آر پی او ڈی سی او اے آر پی او سی پی او ڈی پی او اے جناب ڈپٹی کمشنر اے ایم پی اے ایم این اے جناب وزیر مشیر وزیر اعلیٰ گورنر اے وفاقی وزیر صوبائی وزیر اے جناب پرائم منسٹر چیف ایگزیکٹیو اے خطیب پاکستان اے شیخ القرآن اے وقت دا امام اے چودھری اے فلاں فلاں اے تاجر بزنس مین اے سکول دا ٹیچر اے جناب پروفیسر سارے کی ثم یخرجکم طفلا جیڑا بھی آیا تے پہلا 1.5 گٹھ دا ہے بچہ پیدا ہوندا تے ثم یخرجکم طفلا اے 1.5 گٹھ دا پیدا ہویا تے ہون جناب جس ویلے پیدا ہویا تے پتہ ہی کوئی نہیں میں کتے آیا ماں روئی جاندہ ہے کھان دا بھی وال نہیں تے پین دا بھی وال نہیں تے بولو منگن دا بھی وال نہیں کوئی درد ہوئے تے او بھی دسن دا انہوں پتا ہے گا نہیں تے ہون کی ہے ماں نے جنم دیتا ہے نانی تے دادی نے پوتریاں نال بنیا لنگوٹ بن دیتے تے ہون جناب روندہ پہ آئے تے اس رازق نے اس علا کل شیء قدیر نے اس کاریگر نے اس قدرتاں والے نے فرمایا رونا اوے آن والے رونا ماں دی چھاتی تے رکھ کے بلا نو پیچ توں دے دے ٹھنڈے دودھ دے چشمے میں جاری کر دینا آج اس مالک نو بھول گیا ہوئے اور جن نے تینوں میں نو رڑنا سکھلایا پھر ڈگ ڈگ کے ٹرنا سکھلایا پھر کی ثم لتبلغوا اشدکم ہون کڑیل جوان ہو گیا ہے تے ہون آندہ ساریاں عقلاں میرے کول نے میں جناب پہنتے اڈی مارا تے پتھر پی کے رکھ دوا ثم لتبلغوا اشدکم اپنی جوانیاں تے مان کردہ وقت نے ہون تکالایا ثم لتکونوا شیوخا تے انج کر کے جناب جس تون دے وچ سریا سی آکڑی سی مردی نہیں سی جس لک وچ سڑیا سی جیڑی توتی بول دی پئی سی آج اے دے اندر راشا آ گیا گردن ہل دی پئی ہے آج بڑھاپے دے اندر پہنچ گیا ہے آج ہتھاں دے اندر راشا آ گیا ہے میں دعا کرتا آمین کیا جے اللہ بیماری والے تے بوڑھے بڑھاپے تو سانو محفوظ فرما لے میں ایک جملہ تو انہوں نے یاد کروا دوا تُسے مغرب کروا دیا میں یاد نہ نہیں کرونی وگرنہ میرے شیخ اللہ دے فضل نال حضرات ہاں دعا کریا کرو اللہم انی اعوذ بک من ان ارد الى ارذل العمر اللہ میں تیری پناہ دے وچ اونا وا بورے بڑھاپے تو رضائل عمر تو اینج دے میں بڑھاپے تو پناہ مانگدا ہے جی دے اندر میں ٹٹی پیشاب تو ہی آتر ہو جاواں جاؤ ہسپتالاں دا چکر لگاؤ کئی 4 مائیاں تے آج محتاج نے کچن پیمپر لگ گئے کوئی جناب چک کے انہوں کمبورڈ دی کر لے کے جا رہے نے واش روم چک کے لے کے جا رہے نے دعا کرو اللہ اینج دی عمر تو سانو محفوظ فرما کے رکھی میں دعا کرنا ہے تڑپ کے آمین کہہ دیا جے اللہ ماں جمے ویر ماں جمیاں پہنا انگ ساکھ یار سجن بیلی دور دیاں گلہ نے سانو ٹیڑ دی جمی ہوئی اولاد دا بھی محتاج نہ کری محتاج کی بڑی پیڑی جی اللہ دی قسم حضرات
ثم لتکونوا شیوخا، ہن بڑھاپا آ گیا ہے، عمر دے آخری حصے نو پانی لگ گیا، ہن بڑھاپے دے اگے کی ہے؟ موت ہے۔ ہن میں آخری گلہ کرا، وقت بھی اجازت نہیں دے رہا، توجہ کرے آجے تے حضرات اس مالک نہ شرک نہ کر، جہنم بھی اندر رہن والا مشرک اللہ کے دے معاف نہیں کرے گا، ہمیشہ جہنم چ رہے گا۔ حضرات اس اللہ نے ماں دے پیڑ دے اندر ناڑو دے ذریعے رزق پچایا، منہ گندہ نہیں ہون دیتا۔ ظالمہ آج جوان ہو گیا تے شرک نال منہ گندہ کرتے، شرم نہیں ہوگی؟ سوچتے صحیح، اس مالک نو چھڑ کے مملوک کو منگتا ہے، خالق نو چھڑ کے مخلوق کو منگتا ہے، رازق نو چھڑ کے مرزوق کو منگتا ہے۔ حضرات جیڑا پیدا کیتا گیا ہے وہ حاجت روا ہو سکدا، جیدیاں تیاں بھی ہون، پتر بھی ہون، اولاداں ہون، بیویاں ہون، سورے ساریاں سالے ہون، ساس ہووے، ماں باپ ہون، پہن پرا ہون، حضرات او حاجت روا ہوندا، جڑا ٹٹی پیشاب کردا ہوئے کھاندا پیندا ہوئے او مشکل کشا ہوندا۔ حضرات او کون ہے؟ وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ، سب نو کھلوندا ہے، بولو آپ کھاندا۔ او کون ہے؟ سب نو سلوندا ہے، آپ کی یہ لا تأخذہ سنۃ ولا نوم، آپ نو اونگ تک نہیں ہوندی، سب نو اولاداں دیندا ہے۔ تے حضرات آپ کی یہ اللہ احد اللہ الصمد، آپ کی یہ لم یلد ولم یولد۔ حضرات بات لمبی ہوندی جا رہی ہے، میں عرض یہی کرنا چاہ رہا ہے، مشرک بندے نو اللہ معاف نہیں کرے گا کہ جن نے جان بوجھ کے قرضہ دین دی کوشش کی تھی نا، مقروض مر گیا ہے، ضبط کر لیا ہے، حق دے ڈاکہ مار لیا ہے، آج آپ تے ٹر گیا مگروں کھان والے دوجے تیری کفن نو سدیاں کیتا تینو قبر چ پور کے آ جان گے۔ قرضدار کدے نہیں بخشیا جائے گا، خیانت کرنے والا کدے نہیں بخشیا جائے گا۔ حضرات اے ملکہ دا والی، اے مربیہ دا مالک، اے جناب کوٹھیاں دا مالک آج دنیا تو ہون جا رہے ہیں، تن دے لیڑے لالے، اے بھی اپنے کوئی نہیں، تن دے لیڑے لالے، کڑیاں اتار لیاں، چھاپاں اتار لیاں، عورتاں دیاں چوڑیاں اتریاں، کنہ چو والے اترے، نک چو کوکے اتر گئے، تے جناب لباس اتاریا نہیں، کینچیاں نال کٹ دیتا، پھاڑ کے رکھ دیتا ہے۔ اللہ میری توبہ، آج اے جناب مربیاں دا مالک، پراپرٹی دا مالک، بینک بیلنس دا مالک، آج چودھری بڑی توتی بول دی سی، آج دنیا تو جا رہے ہیں، اے کوٹیاں دا مالک، اینو دیتا گی یہ دے گھر والیاں نے کی دیتا ہے؟ دے کے غسل گل وچ کفنی جا پائیا، لے او ویرا تیری ایوئی کمائیا، موڑ دے کے غسل گل وچ کفنی جا پائیا، لے او ویرا تیری ایوئی کمائیا، چھاڑ چلے تینو آج تیرے پہنا تے پائیا، کسے بھی ساتھ تیرا دیتا نائی۔ اے جی چار پائی میت والی پئی ہوئی ہے تے ہون پھٹے تے پالے آئے تے نوان دے پہ نے غسل دے رہے نے تے کفنی گل وچ پا دیتی ہے، چک کے مردے والی منجی تے رکھ دیتا ہے تے انج کر کے آواز لگون والا آواز دے رہے آئے تے آندہ کیے پھر آنکھن زیارت کر لو آخری وار جے، پھر نہ کہو اس دی قبر تیار جے، آنکھن پھر زیارت کر لو آج آخری وار جے، پھر نہ کہو اس دی قبر تیار جے، آئے پھر ویکن اینو اے دے دوست یار نے، ویکن پیار پیارے تائی، اینج کر کے بیوی پیندا وال بیٹھی ہے تے تیاں جیڑیاں نے اپنے باپ دے ہتھاں نو چم دیاں نے، پتر اپنے باپ دے پیراں نو چم
چومی آندے نے کوئی اپنے باپ دے چہرے نو چومدا ہے کوئی اپنے باپ دے لباں تے اپنے ہونٹاں نو رکھدا ہے کوئی اپنے باپ دے متھے دے اوتے بوسے دیندا ہے تیاں پڑھ پڑھ کے کلیجے اپنے باپ دے ہتھاں نو لوندیاں نے تے ماں جڑی بچاری انج کر کے اپنے پتر دی چار پائی ول ویندی پئی ہے آندی ہے وے پترا جان دے ویلے میرے سن کفن دیاں بکنا تو مار لیاں لے حضرات توجہ کریا جینا مائی بچاری اس دی کبھی ہو جاوے گی بیوی بچاری اس دی ڈاڈے دکھ اٹھاوے گی مار کے تد مد بال بچارے گی یا کرے گی نکاح اور تھائی تے حضرات توجہ کرے آجے اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پامدہ رہ گیا پنجرہ خالی ڈر پیا آمدہ اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پامدہ رہ گیا پنجرہ خالی ڈر پیا آمدہ سکے تو سکا کوئی ہاتھ نہیں جلامدہ ٹوٹ گئے نے رشتے آج دور تائی ایج کر کے چار پائی تے پالے آئے اعلان ہو جاندہ ہے ایدی بشیت نو اٹھا لیا گیا ہے قبرستان دیوال لے کے جا رہے ہیں اور تصور تے جاؤ بیٹیاں پہنا ایج کر کے چار پائی میت والی دے پاوے انو پڑھ لیں دیاں نے منجی دیاں ہیاں چار پائی میت والی منجی دیاں بائیاں اینو پڑھ کے بہ جان دیاں نے اور جیڑا بابل اپنے بیٹیاں دے نخرے اٹھاندا سی آج باپ دی میت اٹھ گئی جیڑی بیٹی اپنے باپ دے انتظار دے اندر رات بہ بہ کے بھوے تے انتظار کر دی آج دروازے بند ہو گئے چکلی چار پائی تے ساریاں بیٹیاں کر دیاں عورتاں کر رہ گئیاں ڈاڈے سخت سپاہی ایڈے نے لے کر کے جا رہے لے تے آج نائی بدل گئے میرے وقت دیکھے آجے نائی بدل گئے آج کوئی نہیں ہوندہ کہ چودھری صاحب آ رہے نے کوئی نہیں ہوندہ کہ نمبردار جی آ رہے نے اور کوئی نہیں ہوندہ آج تھانے دار آ رہے ہیں کوئی نہیں ہوندہ آج ایم پی اے تے ایم این اے آ رہے ہیں کوئی نہیں ہوندہ کہ میرا بابل آ رہا ہے بیٹیاں اپنے سوریاں تے بہ کے ہونی آندیاں میرے ابو جی آ رہے نے گلہ ہی بک گئیاں ہون نائی بدل گئے سارے آندے کی نے میت والی چار پئی آ رہی ہے جنازہ آ رہا ہے نائی بدل گئے تے جناب جس ویلے ہون جنازہ ہو گیا ہے تے قبر دے اندر لہد دے اندر اتارن لگے تے کوئی نہیں آندہ ہونے نوا کے لے آندہ ہے ہونے جناب غسل کرا کے لے آندہ ہے انہیں کفنا کے لے آندہ ہے نئے کپڑے پائے نے چٹا جوڑا پایا ہے اینو نہ دفنایا جے اینو نہ انج کر کے مٹیاں پایا جے کوئی نہیں آندہ تے جڑا جناب انج کر کے اللہ دا باغی جڑا قرآن دا باغی اپنی مردی نال زندگیاں گزاریاں اج ہون ٹر گیا ہے تے قبر دے اندر ہے تے ہون قبر ہے یا او بندہ ہے ہون توجہ کرے آجے تے مولانا بڑی پیاری گل فرمان دے نے اوہ قبر مروڑے انج جی میں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جی میں ویلنا تروڑ دا قبر مروڑے انج جی میں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جی میں ویلنا تروڑ دا سب کچھ پانڈ دوے پچھے کچھ نہیں جے چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائی حضرات میں جڑی عرض کر رہے سا حوالہ زاد المعاد دا جے انج کر کے جناب فرشتے کہن گے علم یعطیکم رسول ملکم یتلو علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا قالوا بلا ولیکن حقت کلمۃ العذاب علی الکافرین
الکافرین۔ فرشتے کہنے گے رسول نہیں آئے، کوئی دسن والا نہیں آیا، کتاباں نہیں آئیاں، آیاتاں نہیں آئیاں، کہنے گے قالوا بلا ہاں آئے سن، تے پھر آندے اپنی مستی کی راتاں گزاریاں، موت نے اینجی کھچ لیا۔ اچھا پھر ہون سانو پانی چاہیے، پانی پین واسطے دیتا جائے۔ فرشتے کہنے گے اللہ پانی پین واسطے منگدے نے، فرمایا مہمان نوازیاں کردا وا، فرمایا سپاں تے ٹھوویاں دی زہر، پھوڑیاں تے پھنسیاں دی پیپ کڈ کے اینا نافرماناں دے حلقاں وچ اتار دتی جائے گی۔ سپاں تے ٹھوویاں دی زہر دی وس دے نال پیٹ دیاں انتریاں کٹ کٹ کے پخانے دے رستے تھانی باہر آ جان گیاں۔ حضرات آخرت دی فکر کر لئیے۔ ہن ایتھے میں تہانوں دو وظیفے دس دواں، اللہ دا واسطہ جے انہاں وظیفیاں دے عمل کریا جے جڑیاں میں پیچھے عرضاں کیتیاں نے۔ حسد چھڑ دو، بغض چھڑ دو، کینہ پروری چھڑ دو، لڑائی جھگڑے چھوڑ دو، نفرتاں تے رب دا واسطہ جے چھوریاں پھیر دو، مساوات پیدا کر لو، اخوت پیدا کر لو، بھائی چارہ پیدا کر لو، ایک دوجے نو معاف کر دو، صلہ رحمی کر لو، معاف کرنے والے بنو، بدلے لین والے نہ بنو۔ حضرات توجہ کیجئے، نبی رحمت جناب محمد، اور ذرا پچھلے بھی بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما گئے، فرمایا ایک دن نہ اسرائیل آئے، فرمایا اسرائیل توجہ کریا جے میں دو گلاں کرنی آخری پلے بن کے لے جاؤ۔ فرمایا اسرائیل میری امت دیاں عورتاں تے امت دے مرد انہاں دی بھی جان اینجی کڈے گا؟ فرمایا جی محبوب جی اینجی جان نکلنی ہے۔ اور ویرو تصور جو جاؤ کتے گوڈا چال دی موٹر سائیکل تے اینج کسے رکشے سے بچ جاوے نا جان نکل جاندی ہے۔ فوٹو بال کھیل دیاں کدے پیر دا انگوٹھا ٹھک جائے تے چلنا تو بندہ کاسر ہو جاندہ ہے، کدے پہنتے یا دیوار نال کند نال ٹھیڈا لگ جائے انگلیاں ٹھک جاندیاں نے، پھر انگ جو جان نکلنی ہے، لوں جو جان نکلنی ہے۔ فرمایا سکرات دیاں کڑیاں اینجی ہون گی، نبی رحمت علیہ السلام دیاں اکھاں ڈل گئیاں، زارو کتار رو رہے نے۔ آسمانہ تو جبریل آیا، فرمایا اسرائیل نے تے گل کر دیتی ہے، جبریلہ جا کر کے میرے محبوب نو حوصلہ دے دے۔ فرمایا محبوب جی آسمانہ دا رب کہندا ہے تہاڈی امت دیاں عورتاں امت دے مرد ہر فرض نماز تو بعد آیت الکرسی اے پڑھ لین، فرمایا میں انہاں دیاں موت دیاں سکرات دیاں کڑیاں ہی مکا دواں گا۔ فرمایا جبریل کس طرح؟ فرمایا جدو انہاں دی جان نکلے گی ایک قدم انہاں دا زمین دے ہوئے گا، دوسرا اللہ دیاں جنتاں دے اندر ہوئے گا۔ کہو انشاءاللہ، 5 نمازاں پڑھو گے نا انشاءاللہ، ہر نماز تو بعد آیت الکرسی جن نے پڑھی۔ دوجی گل فرمایا جڑا بندہ جڑی عورت آیت الکرسی پڑھ دے نا، فرمایا ادھروں جان نکل دی ہوئے گی، اینج کر کے جنت دا محل ایدہ جڑا ایدیاں اکھاں دے سامنے کر دیتا جائے گا، اے جنت دا محل انہوں ویکھنا شروع کر دے گا، فرشتے ایدی جان کٹ کے لے جان کے انہوں پتہ ہی نہیں لگے گا۔ ایک عمل آیت الکرسی دا فرض نمازہ تو بعد دی اے حدیث ہے، پونج پاہمیں 100 واری پڑھ لو، لیکن جڑا فرض نماز تو بعد آیت الکرسی پڑھتا ہے۔ نمبر 2 فرمایا جیڑا بندہ جیڑی عورت اے چاندی ہے اللہ مینوں شرک دے اتے موت نہ دوے، توحید دے اتے موت دوے۔ میں دعا کردہ آمین کیا جے اللہ سانو سارے انو مردے وقت کلمہ نصیب فرما دوے۔ فرمایا اللہ او دے ہوش و حواس نو ٹھیک رکھے گا، کلمہ نصیب فرما دوے گا۔ جن نے فجر دی نماز تو بعد قرآن پاک دی کہ چھوٹی جی صورت ہے جن نے پڑھ لئی، سورج ڈوبن تو پہلا اگر موت واقعہ ہو گئی، میرا اللہ وہ دی زبان تے کلمہ جاری انشاءاللہ کر دے گا، کلمہ توحید اللہ جاری کرے گا۔ فرمایا جن نے مغرب دی نماز تو بعد اس سورت دی تلاوت کر لئی، فجر دی اذان تو پہلا اگر موت واقعہ ہو گئی، اللہ ان زبان دی اتے کلمہ توحید جاری کر دے گا۔ وہ کیڑی صورت ہے؟ لمبا چوڑا پیریڈ نہیں، لمبی چوڑی کلاس نہیں، لمبا چوڑا سمیسٹر نہیں، لمبا چوڑا سبجیکٹ نہیں، واللہ
دین بڑا آسان ہے تے اللہ نے تینوں مینوں تنگیاں دے اندر نہیں پایا. توجہ وہ کیڑی صورت ہے؟ فرمایا قل یا ایھا الکافرون. لا سارے نوں ہوندی ہے نا؟ ذرا اونچا ہاتھ کھڑا کرو اونچا جا جنوں ہوندی ماشاءاللہ پڑھا کرو انشاءاللہ. قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين. آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین حمداً کثیراً طیباً مبارکاً فی. اے میرے برادر مکہ سٹی سینٹر والے بھائی محمد ابو بکر عارف صاحب، انہاں دیاں بڑیاں محنتاں نے. انہاں دے پھر بھائی میرے چھوٹے ویر بھائی محمد سہیل، بھائی محمد علی رات دن دین دے پیچھے محنتاں کردے پئے نے. میں دعا کردا ہاں درد دل نال اللہ انہاں دے والد دی قبر نوں جنت دا باغ بنا، انہاں بچیاں نوں انہاں واسطے صدقہ جاریہ بنا، انہاں دی والدہ نوں صحت عطا فرما. ہن میرے واسطے بھی دعا کر دیا جے. میرا باپ بھی دنیا تو چلا گیا، میری ماں بھی چلی گئی. دعا کرو اللہ انہاں دیاں قبراں منور فرما دے. جنہ دیاں ماما ٹر گئیاں، جنہ دے باپ ٹر گئے، میرے حافظ ہدایت اللہ صاحب ٹر گئے، میری ساس چلے گئی، اس طرح کے نال بڑے چلے گئے. اللہ سارے نوں معاف فرما. قاری ساملک صاحب دے والد صاحب دا جنازہ بھی آپ پڑھے ہے. اللہ سارے دیاں قبراں جنت دا باغ بنا. نوجوانوں ماما جیوندیاں جے، باپ جیوندے جے، انہاں دی قدر کر لو. یہ ٹر جان تے اللہ دی قسم دعاواں دے دروازے بھی بند ہو جاندے جے. جنہ دے جیوندے نے اللہ صحت والیاں سلام دیاں والیاں زندگیاں عطا فرما. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم. اللہ کریم ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما. سانو دکھاں تکلیفاں آزمائشاں پریشانیاں مصیبتاں بلاواں وباواں بیماریاں محتاجگی ذلت رسوائی قرض ہرس غربت میرے اللہ دشمناں دی شر شریراں دیاں شرارتاں حاسداں دا حسد اللہ اوکے ویلے اوکیاں کڑیاں دخلاوا ریاکاری والی عبادت اللہ حرام دے لقمے تو محفوظ فرما. بیماراں نوں شفاواں عطا فرما. اللہ بے اولادیاں نوں صالح اولاد عطا فرما. تیاں دتیاں اللہ عزتاں وی عطا فرما. اللہ جڑے بیٹیاں دے رشتیاں والوں پریشان نے اللہ انہاں دے چنگے نصیبے اللہ لکھ دے. اللہ اپنی رحمت نال جڑے دنیا تو ٹر گئے نے معاف فرما. اللہ اس مسجد نوں توحید و سنت دا محور تے مرکز بنا. میرے چٹے بالاں والے بزرگ نوجوان بچے اللہ انی گرمی دی شدت دے اندر آئے بیٹھے نہیں اللہ انہاں دا بیٹھنا قبول فرما. میں جا نکمہ گنہگار دے اللہ ٹوٹے پھٹے الفاظ تیری توفیق نال قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ علی نبی محمد و آلہ و صحبہ اجمعین.